روزہ ایسے لئی فرض کیتا گیا، ٹریننگ دین لئی، کیونکہ معاملات خراب کیہڑی شے کردی اے؟ آدمی دی حرص، آدمی دی ہوس، اوہدی خواہش نفس، ایہہ اوہدے معاملات نوں خراب کردی اے۔ اس واسطے اتے روزہ فرض کیتا گیا اے تاکہ اوہ اپنے آپ نوں روکے۔ صیام دا معنی ہوندا اے اپنے آپ نوں روکنا، اپنے آپ نوں روک لینا۔ اس لئی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا اے، قرآن چ وی اے، اے لوگو، تہاڈے تے روزے فرض کیتے گئے نیں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صیامہ فریضۃ، اس مہینے دے روزے فرض نیں ہر اس شخص تے جیہڑا تندرست اے تے مقیم اے، اوہدے کول عذر شرعی نہیں اے، اس تے روزہ فرض اے۔ اور پھر فرمایا، وہو شہر الصبر، ایہہ صبر دا مہینہ اے۔ بے صبری آدمی کول سارے پٹھے کم کرواؤندی اے۔ جتنے اسی غلط کم کرنے آں، بے صبری کراؤندی اے۔ اپنے آپ نوں روک نہیں سکدے، صبر نہیں ہوندا۔ جدوں کوئی ناجائز عمل ویکھنے آں اور کر سکن تے قادر ہونے آں، بے صبری چ کرنے آں، اپنے آپ نوں روک نہیں سکدے۔ تو روزہ کی معیار دیندا اے، کیہو جیہی تربیت کردا روزہ، میں ایہہ دسنی چاہنا گل۔ وہو الصبر، صبر سکھاندا اے۔ پورا مہینہ روزہ جیہڑا بندہ رکھدا اے، اوہنوں صبر سکھایا گیا، صبر دی تعلیم دتی گئی اے، صبر کس طرح کرنا اے۔ اوہدے سامنے بہت ساریاں ایسیاں چیزاں آن گیاں جنہاں دے حاصل کرن دی طلب اوہدے اندر پیدا ہوئے۔ بہت ساریاں ایسیاں چیزاں آن گیاں جیہڑیاں اوہدے واسطے اوہنوں اچھیاں نہیں لگن گیاں، ناپسندیدہ چیزاں ہون گیاں جنہاں نوں برداشت نہ کر سکے، لیکن روزہ رکھیا اس لئی برداشت کرنا پئے۔ فرمایا صبر دا مہینہ اے۔ اور پھر فرمایا، وشہر المواساة، ہمدردی دا مہینہ۔ جیہڑا آدمی بھکھا ہووے خود، پیاسا ہووے خود، اپنی بھکھ تے پیاس دے نال اوہنوں اندازہ نہ ہووے اس بندے دی غربت دا، اس بندے دی افلاس دا، جیہڑا سدا ہی بھکھا رہے، جیہدے بچے روز بھکھے سوندے، جیہنوں کھان نوں روٹی نہیں ملدی، جس مسکین نوں کھانا نہیں ملدا۔ روزہ رکھ کے روزے دی بھکھ اور پیاس اگر آدمی نوں اس گل تے آمادہ نہیں کردی، تے اس نے تاں سبق نہیں لیا۔ یاد رکھنا اے بات۔ اس لئی فرمایا کہ مواسات دا مہینہ اے، یعنی ہمدردی دا مہینہ اے۔ انساناں نوں ہمدردی دے نال سپورٹ کرنا، خدمت کرنا، تاکہ احساس پیدا ہو جائے بندے دے اندر کہ کس طریقے دے نال بھکھ اور پیاس ہووے تے کی تکلیف ہوندی اے بندے نوں، سبق ملے اوہنوں ہمدردی کرن دا۔ اور اپنے ماحول دے اندر، اپنے عزیز و اقارب دے اندر، اپنے معاشرے دے اندر، اپنے دوست و احباب دے اندر کیہڑا بندہ اے جیہنوں پتہ نہیں کہ کون لوگ نیں جیہڑے حاجت مند نیں، کون لوگ نیں جنہاں دی مدد ہونی چاہیدی اے، کون لوگ نیں جنہاں دی خدمت ہونی چاہیدی اے۔ ایہدے باوجود اگر نہیں کیتی خدمت، کر وی سکدا تے کیتی نہیں، تے روزے دا مقصد پورا نہیں۔ اور کیوں نہیں کیتی؟ پہلے عرض کر دتا، حرص، حرص اور ہوس آدمی دی جیہڑی اے مال و دولت دی، ایہہ اوہنوں نہیں کرن دیندی۔ ایہدے بارے چ